سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يتوفون منكم ويذرون أزواجا يتربصن بأنفسهن 4 أشهر وعشرا فإذا بلغن أجلهن فلا جناح عليكم فيما فعلنا في أنفسهن بالمعروف والله بما تعملون خبير. حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینو تینو اپنے کار اندر جمع ہون دی توفیق عطا فرمائی. میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساری نجات دا ذریعہ بنائے. جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے
اللہ میرے سمیت سانو سارے نو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات، سورہ البقرہ دی آیت نمبر 234 نو میں احباب دے سامنے تلاوت کیتے ہیں۔ اللہ رب العزت نے اس آیت مبارکہ دی اندر اس بات دا ذکر کیتا ہے، فرمایا تواڈے وچوں جڑے لوگ فوت ہو جان، وفات پا جان، دنیا چھڑ جان اور پیچھے اپنیاں بیویاں چھوڑ کے جان تے تسی انہاں عورتاں نو 4 مہینے اور 10 دن انتظار دے اندر روک کے رکھنے، پھر جدوں او اپنی مدت نو پہنچ جان یعنی عدت پوری کر لین تو اپنی بہتری واسطے اپنے بارے دے اندر معروف طریقے دے نال جیڑا بھی فیصلہ کرن، تسی او دے اوپر انہاں تے کوئی تنگی نہیں لے آ سکدے، کوئی زور ازمائی نہیں کر سکدے۔ اللہ رب العزت فرماندے نے واللہ بما تعملون خبیر، تسی جیڑا بھی کچھ کام کرو گے نا اللہ پاک دا بڑا خبر رکھن والا ہے۔ ایسی عورت جس دا خامد فوت ہو جائے انہوں عربی زبان دے اندر ارملہ اور اردو دے اندر انہوں بیوہ کیا جاندہ ہے۔ حقیقت ہے کہ جس عورت دا خامد دنیا تو رخصت ہو جائے او دا راحت اور او دا سکون چھن جاندہ ہے، سواگ اجڑ جاندہ ہے، گھر برباد ہو جاندہ ہے، اس دے بچے شفقت پدری کو لو محروم ہو جاندے نے، ذریعہ معاش جڑا ہے وہ بھی ختم ہو جاندہ ہے۔ غرض کے بیوہ عورت دی معاشرے دی اندر کوئی خاص حیثیت اور اہمیت نہیں رہ جاندی۔ اسلام دی آمد تو قبل زمانہ جاہلیت دی اندر بیوہ عورتان دی قدر و منزلت، عزت و تکریم بالکل بھی نہیں سی، بلکہ انہاں تے ظلم ٹھائے جاندے، انہاں دا استحصال کیتا جاندہ اور انہاں بنال اگر اے الفاظ کما کہ جانوراں نالوں میں بدترین سلوک کیتا جاندہ سی۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ربیبہ زینب بنت ابی سلمہ رضی اللہ عنہا او بیان فرما دیا نے کہ عہد جہلیت دی اندر جدوں کسے عورت دا خامد فوت ہو جاندہ انہوں ایک تنگو تاریک کوٹھڑی دے اندر بند کر دیتا جاندہ، انہوں پہنن واسطے بدترین بدبودار لباس کپڑے دیتے جاندے اور اس دے واسطے خوشبو استعمال کرنا ممنوع قرار دیتا جاندہ۔ 1 سال دا عرصہ او مظلومہ ایسے بند کوٹھڑی دی اندر گزار دی، پھر کسے جانور گدے بکری یا پرندے نو لے آیا جاندہ، فرمایا اس دے اوپر اگر اپنا ہاتھ پھیر دی نا تے اس قدر او دے جسم چو بدبو آندی سی کہ ہاتھ پھیرم دی وجہ کر کے جانور بھی مر جایا کردہ سی۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے پھر انہوں کسے جانور دیاں مینگنیاں دیتیاں جاندیاں، وہ اپنے جسم دی اوپر انہوں نے مل دی، پھر جناب انہوں غسل کروایا جاندہ۔ غسل کروان تو بعد پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن تو پہلے عرب دے حالات دا سرے ہم عرب دے ہاں عورت اپنے مرحوم شوہر دے وارثان دی ملکیت سمجھی جاندی سی، انہاں دے رحم و کرم تے ہوندی سی، او اپنے مستقبل دا بذات خود جڑی ہے جناب کسی قسم دا فیصلہ کرن دی مجاز نہیں سی۔ بعض علاقیہ دے اندر پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دور تو پہلے اس قدر اس عورت دے نال ظلم اور ستم روا رکھے جاندہ
کہ مر جانے نو یہ عورتاں اپنے آپ واسطے بہتر فیصلہ کر دیاں، جبکہ اللہ رب العزت نے کلام پاک نازل فرمایا. اللہ فرماندے نے والذین یتوفون منکم ویذرون ازواجا یتربصن انفسہن اربعۃ اشہر وعشرا. اللہ خالق کائنات نے میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل فرمایا. اللہ فرماندے نے تواڈے وچوں جڑے لوگ فوت ہو جان، انہاں دیاں بیویاں بیوہ ہو جان، فرمایا انہاں نو 4 مہینے 10 دن دے انتظار واسطے چھوڑ دیتا کرو. میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں. اللہ اکبر. اللہ اسلام نے قرآن حکیم نے بیوہ عورتاں جناب انہاں دے شوہراں انہاں دے وارثاں دی طرفوں شوہر دے وارثاں دی طرفوں ہون والے ظلم و ستم دا رستہ روکن واسطے انہاں دی عدت 4 مہینے تے 10 دن مقرر فرمائی ہے، جس دی وجہ کر کے جناب بیوہ دے بارے عرب معاشرے دی فرسودہ روایات، بےہودہ رسومات اور انہاں ساریاں چیزاں دا کلا کما تے خاتمہ کر دیتا گیا ہے. اللہ فرماندے نے فَإِذَا بَلَغْنَ أَجَلَهُنَّ فَإِذَا بَلَغْنَ أَجَلَهُنَّ فَلَا جُنَاحَ عَلَيْكُمْ فِي مَا فَعَلْنَا فِي أَنفُسِهِنَّ بِالْمَعْرُوفِ. اللہ فرماندے نے پھر جدوں یہ اپنی عدت پوری کر لین، فرمایا معروف طریقے دے نال اپنی ذات دے بارے جو بھی فیصلہ کرن، کوئی انہاں تے ظلم نہیں کر سکدا، کوئی جبر نہیں کر سکدا. فرمایا جو بھی فیصلہ کرن انہاں تے گناہ نہیں ہوئے گا. اہل عرب دی طرح جناب یہودی مذہب دے اندر بھی بیوہ عورتاں دی کوئی عزت و توقیر و تکریم نہیں کیتی جاندی، بلکہ شوہر دی وفات تو بعد جناب خامند دے چھوٹے پائی دی ملکیت قرار دے دیتی جاندی. اللہ اکبر. اللہ جس وجہ کر کے وہ اپنے مستقبل دا فیصلہ کرن اندر آزاد نہیں سی، ایویں ہندو مت مذہب دے اندر اللہ اکبر اللہ خامند دے مرن تو بعد تے عورت نو زندہ رہن دا حق ہی نہیں دیتا جاندا. اللہ اکبر. اللہ خامد مر جائے نالی عورت نو بھی زندہ جلا دیتا جاندا ہے. اللہ اکبر. اللہ غور کریوں سونیا توجہ کرنا. اسلام دی آمد تو قبل انہاں تہذیباں اور انہاں معاشریاں دا جائزہ لیا جائے تے بعض بات بڑے اچھے طریقے دے نال واضح ہو رہی ہے. اللہ اکبر. اللہ کے اسلام ایک دنیا دا ایسا مذہب ہے جدی اندر انسانیت دے تمام طبقیاں دے حقوق متعین نے. مثلا جتھے والدین دے حقوق نے، اولاد دے حقوق نے، شوہر دے حقوق نے، بیوی دے حقوق نے، اور بہن پائیاں دے، اساتذہ دے، شاگرداں دے، نوجواناں دے، بڑھیاں دے، بچیاں دے، رشتہ داراں دے، دوست و احباب دے، ہمسایاں دے، مہماناں تے میزباناں دے، رعایا تے حکمراناں دے، زندیاں تے مردیاں دے. فرمایا انہاں ساریاں دے جتے حقوق اسلام نے رکھے نے، اوتھے اسلام نے بیوہ عورتاں دے حقوق بھی رکھ چھڑے نے. غور کریوں سونے امیرہ توجہ کرنا. میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح البخاری ہے، کتاب الادب دے اندر حدیث موجود ہے. سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے بیان فرما دینے، میرے پاک پیغمبر فرما دینے السائی علی الارملۃ والمسکین
کل مجاہد فی سبیل اللہ قال کل قائم لا یفتر وکالصائم لا یفتر۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے بیوہ عورت مسکینہ بھی خدمت کرن والا، بیوہ عورت دی ضروریات دا خیال کرن والا، صرف اللہ دی رضا واسطے مسکینہ تے یتیمہ دے سر تے ہاتھ رکھن والا، دنیا دا مفاد کوئی نہیں، صرف اللہ دی رضا واسطے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس مجاہد دی طرح جیڑا کدی بھی رکدا نہیں رب دے رستے وچ لڑائی کری جاندا ہے، یا اس تہجد گزار دی طرح جیڑا رات سوندا نہیں تہجد ہی پڑھی جاندا ہے، یا پھر اس روزے دار دی طرح جیڑا روزہ چھڈدا نہیں مسلسل روزے ہی رکھی جاندا ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے 3 لوگاں دا ذکر کیتا۔ مجاہد بندہ جڑا جہاد کردا ہے کسے وقفے تو بغیر، مسلسل جہاد دے اندر ہے، اور ایک بندہ تہجد پڑھ دے اور اس دے اندر جناب سستی نہیں کردا، مسلسل ہی جاری ہودا ہے عمل۔ اور تیسرے نمبر تے فرمایا ایسا روزے دار جڑا کوئی دن روزہ نہیں چھڑدا، مسلسل روزے رکھی جاندا ہے، جویں رب اجر و ثواب انہاں نو دے گا ایویں بیوہ اور مسکین دی خدمت کرن والے نو اللہ اجر و ثواب دے دے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے غور کریوں سونیاں ویرا توجہ کرنا۔ اللہ اکبر، اللہ بیوہ او عورت جس دا خامد فوت ہو چکے ہے، اپنے شوہر دی ذلیات فی تو محروم ہو چکی ہے، او دی دنیا دا سہاگ لٹ چکے ہے، اپنے سرتاج دے مرن دے غم دے اندر جناب غوطہ زانے، کوئی مونس و غم خار نہیں، کوئی یار و مدد نہیں، کوئی مربی تے کوئی پرسان حال نہیں، بہت ساریاں مشکلان دے اندر جناب ڈوبی رہندی ہے۔ اللہ اکبر، اللہ مخالفین بھی ستان دیتے تنگ کر دینے، اللہ اکبر، اللہ بے حامی تے بے محافظ، اللہ رب العزت دے آسرے تے جے کو بچے ہے نے تے اونا نو نظر دے اندر رکھے ہے، چالا میرے بچے کل بڑے ہونگے، میں نہ دے آسرے تے زندگی بسر کر لینی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام تی اللہ دا قرآن نازل ہو رہے ہے، سورہ نور تے آیت نمبر 32 دی اندر اللہ فرمان دینے وَأَنْكِحُوا الْأَيَامَ مِنْكُمْ، فرمایا اپنے وچوں جڑیاں عورتاں دے شوہر نہیں جے انہاں دے نال نکاح کرو۔ اللہ اکبر، لاتے پر اگر کوئی عورت اسمت و عفت برقرار رکھ دیا ہویا، اپنے چھوٹے بچیاں دی پرورش دی اندر لگی رہندی ہے، اپنے آپ نو نکاح دے بندھن تو آزاد رکھ رہی ہے، اے دی بڑی بڑی فضیلت تے بڑا ثواب ہے۔ میرے پاک پیغمبر دا فرمان سننے ابو داؤد دے اندر روایت موجود ہے، کتاب الادب دے اندر حدیث ہے، 5139 نمبر جناب روایت ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے انا و امرأتن صفا، میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے حسن و جمال والی شریف عورت، پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اللہ اکبر، اللہ رب العزت نے سب کچھ عطا کیتا ہوئے، پاک پیغمبر فرمان دینے اس دے باوجود اپنے بچیاں دی پرورش واسطے اے عورت اپنی جوانی دے ایام قربان کر دین دیئے، اے عورت اپنی زندگی دیاں ساریاں خوشیاں قربان کر دین دیئے، اللہ اکبر، لاگے نکاح نہیں کر دی بلکہ اپنے بچیاں دے پرورش واسطے دن راتاں بسر کر رہی ہے۔ میرے پاک پیغمبر فرمان دینے انہیں اپنے چہرے دیاں سرخیاں سیاہی اندر تبدیل کر لیا نے، اے دے رنگتاں سفید تو سیاہ ہو چکی
لکھیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات اندر بسنے والو میرے مصطفیٰ نے اینجا دو انگلیاں کھڑیاں کی تھیاں نے۔ میرے پاک پیغمبر فرماندے نے ایسی پاک دامن عورت خامد فوت ہو جان تو بعد اپنے بچیاں دی پرورش واسطے اپنا سب کچھ قربان کر رہی ہے۔ پاک پیغمبر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا رب اس بی بی نو جنت بھی دے گا میں محمد دا گوانڈ بھی دے گا۔ اللہ جنت بھی دے گا میں محمد دا ساتھ بھی دے گا۔ اے دو انگلیاں کھڑیاں کیتیاں میرے مصطفیٰ نے، فرمایا جویں انگلیاں دو قریب نے، فرمایا ایویں اللہ رب العزت اس عورت نو میں محمد دا ساتھ عطا فرمائے گا۔ غور کریوں سونے امیرا توجہ کرنا، اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ اکبر ایسے بیوہ دے بچے جنہاں نو یتیم بولے آ جاندہ ہے، میرے پاک پیغمبر نے انہاں دے متعلق بھی بیان فرمایا۔ صحیح البخاری دے اندر فرمایا انا وکافل الیتیم فی الجنت ہاکذا۔ اتھے بھی میرے مصطفیٰ نے انج دو انگلیاں کھڑیاں کی تھیاں نے، فرمایا میرے سے آبا جڑا یتیم دے نال اچھا سلوک کر دے، جڑا یتیم دی پرورش کر دے، جڑا یتیم دا خیال کر دے، اللہ اکبر، اللہ جڑا کسے بیوہ دے نال اچھا سلوک کرنے والا ہے۔ ظاہری بات ہے بچے چھوٹے نے، بیوہ جناب انہاں دے آسرے پہ زندگی بسر کر رہی ہے، او یتیم بچیاں دی مدد کرنا بیوہ دی مدد کرنا ہی ہے۔ جے میرے پاک پیغمبر علیہ السلام نے اس عورت نو انی شان دیتی ہے تے ادھر جیڑا انہاں دے نال چنگا سلوک کرے میرے نبی انہوں بھی مقام پہ دین دینے، میرے نبی او دے متعلق بھی پہ فرمان دینے، اور جیڑا انہاں دیاں ضرورتاں دا خیال کرے گا میں محمد زامنہ اللہ جنت بھی دے گا میں محمد دا ساتھ بھی دے گا، اللہ میرا ساتھ بھی دے گا۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، غور کریوں سونے امیرا توجہ کرنا، اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ اکبر لیتا بیوہ دے متعلق میرے مصطفیٰ بیان فرما دینے، اللہ اکبر، بیوہ جناب خامن دی وراثت دے وچوں، اللہ اکبر، لا جناب شوہر دی چھوڑی ہوئی جائیداد دے وچوں ایدہ شرعی حصہ بھی اس نو دینا چاہیے دے، اللہ اکبر، اللہ غور کر سونیا ویرا توجہ کرنا، اگر تے فوت ہون والے بندے دی اولاد ہے وے تے پھر بیوہ نو دے سارے کل ترکے کل جائیداد وچوں پھر انو 8واں حصہ دینا ہوئے گا۔ اگر شوہر دی اولاد کوئی نہیں، اللہ اکبر، اللہ بیوہ عورت اس فوت ہون والے وچوں دی اولاد کوئی نہیں تو دی کل جائیداد وچوں 4تھا حصہ اس نو دیتا جائے گا۔ اللہ رب العزت نے اپنی کلام پاک دے اندر بیان فرمایا، فرمایا وَلَهُنَّ الرُّبُعُ مِمَّا تَرَكْتُمْ وَإِن لَّمْ يَكُن لَّكُمْ وَلَدٌ فَإِن كَانَ لَكُمْ وَلَدٌ فَإِنَّهُنَّ سَمَّا تَرَكْتُمْ۔ اللہ رب العزت سورہ النساء آیت نمبر 12 دے اندر فرمایا جنہ دے خامد فوت ہو گئے نے، اگر انہاں دی اولاد انہاں وچوں موجود ہے تے انہاں بیویاں نو جناب 8واں حصہ دیتا جائے او دی وراثت وچوں، اگر اولاد کوئی نہیں تے پھر انہاں نو 4تھا حصہ دیتا جائے۔ اللہ اکبر، غور کریوں سونے امیرا توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیوہ عورتوں نو انہاں دے مرحوم
मरहूम शोहरां दी जायदाद विचों हुक्मन हिस्सा दिलवान दा अल्लाह अकबर। पाक पैगंबर ने विरासत विचों हिस्सा दिलवाया जिवें हजरत जाबर रजी अल्लाह तआला बयान फरमांदे ने जामे तिरमिज़ी किताबुल फराइज़ अंदर रवायत मौजूद है। अल्लाह अकबर हजरत साद बिन रबी रजी अल्लाह अन्हु दी बेवा ने अपनी दो बेटियां दे नाल पाक पैगंबर दी खिदमत दे अंदर हाजिर होइयां ने और कहन लगियां अल्लाह दे नबी जी आ दोवें जनाब साद बिन रबी रजी अल्लाह तआला दियां बेटियां ने जेड़ियां तुहाडी मैयत दे अंदर जेड़े हजरत साद रजी अल्लाह तआला लड़दे लड़दे शहीद हो चुके ने गज़वा उहद दे अंदर ते इन्हां बच्चियां दा जेड़ा चाचा है ना उन्हें सारी जायदाद ते माल अपने कब्जे दे अंदर लै लिया। इन्हां वास्ते कुछ भी नहीं छड़िया। अगर इन्हां दे कोल कोई माल ना होया ते कल मैं इन्हां बच्चियां दी शादी किवें करांगी। इवें मेरे दरवाजे ते बैठियां रहणगियां। मेरे पाक पैगंबर लई सलाम ने इस औरत दी आहोजारी सुनी ना मेरे नबी फरमांदे ने यकज़ी अल्लाहु फी ज़ालिका यकज़ी अल्लाहु फी ज़ालिका। अल्लाह दिए बंदिए मैं मुहम्मद कोले दे बारे कोई फैसला नहीं, ये फैसला करेगा ते मेरा ते तेरा रब भी करेगा। गौर करो सोने तवज्जो कर, एक गल होर भी समझ आई। अगर तेरे कोल कोई मसला पूछे कोई सवाल करे अगर ओदा जवाब तेरे ज़हन अंदर नहीं ते अपने कोलों फोका फैर ना छड़ दिया कर, बल्कि उस बंदे नू गल कर जिवें कायनात दे इमाम ने आखे है। जिवें मेरे पाक पैगंबर ने हज़रत सौदा मेरे नबी दे बूवे ते आईयां सोने महबूबा मेरे खामद ने बड़े पे दे अंदर मैनू तलाक तलाक दे के फारग कर दिता है। सोने दसो मैं बड़ापा कित्थे गुजारांगी। मेरे नबी फरमांदे ने बीबी तेरी गल दा जवाब मेरे कोल कोई नहीं, अल्लाह रब्बुल इज्जत फैसला फरमाएगा। इवें कहन लगियां कोई इज्जत अंदर हरफ नहीं आन लगा या तेरे मुकामो मर्तबे अंदर कमी नहीं आन लगी। उन्होंने कहा भाई मैनू नहीं पता या मैं तुहानू फिर दस देंगा। अल्लाहु अकबर। अल्लाह बजाए के अपने कोलो बंदा को गल कर देवे गलत बात है। मेरे पाक पैगंबर फरमांदे ने बीबी यकज़ी अल्लाहु फी ज़ालिका, अल्लाह रब्बुल इज्जत ही फैसला फरमाएगा। ते मेरे पाक पैगंबर लई सलातो व सलाम ते अल्लाह रब्बुल इज्जत ने सूरह निसा दी आयत नंबर 11 नु नादल कीते। फरमाया फा इन कुन्ना निसा फौका स्नतैन फा इन फलहुन्ना सुलुसम मा तरका। मेरे पाक पैगंबर लई सलाम नु अल्लाह फरमांदे ने सोने महबूबा अगर मरन वाले दी वारस ओदियां बेटियां ही ने, अगर मरन वाले दा पिछे हकीकी बेटा कोई नहीं ओदियां बेटियां ही बेटियां वारस ने, तो अल्लाह फरमांदे ने फिर सारे माल दे विचों 1/3 तीसरा हिस्सा सारी जायदाद दा इन्हां बच्चियां नू दिता जाएगा। मेरे पाक पैगंबर लई सलाम ने फौरी तौर ते हुक्म दिता और पाक पैगंबर ने इन्हां बच्चियां दे चाचे नू बुलाया। वो हाजिर होए ने। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने यार अल्लाह रब्बुल इज्जत ने आ फैसला कीता वे कि इन्हां बच्चियां दी मां नू 8वां हिस्सा दिता जाए, इन्हां बच्चियां नू कुल जायदाद दा तीसरा हिस्सा दिता जाए। अल्लाहु अकबर। ते जेड़ा बच जाएगा ओदे वारस तुसी हो, ओदे मालिक तुसी हो, तकसीम कर लीजिए। पर गौर करो सोने वीरा तवज्जो करना मेरा तेरा मुआशरा है। अल्लाहु अकबर। छोटे छोटे मासूम बच्चे होंदे ने खामद फौत हो जांदा है। अल्लाह दी कसमियां सोशल मीडिया दा दौर है। अल्लाहु अकबर। हुण ते कोई खंगे भी ते ओ भी वीडियो बन के आ जांदी है। हुण ते किसे दी अख चों अथरू बाद अंदर डिगदा पहलो वीडियो बन के आ जांदी है। मां अपने छोटे छोटे बच्चियां नू लैके कब्रस्तान खड़ी हुई है और कब्र दे ऊपर नहीं
نہیں نہیں بالکل اجے قبر بنائی گئی ہے. اس قبر دے سرانے کھڑیاں ہو کے کہندی ہے وے 10 مربیاں والے آ 10 کوٹھیاں والے آ وے 10 جائیداداں والے آ 10 ایم پی اے تے ایم این اے والے آ تیرے تے پلساں نال بھی بڑے رابطے سن تیرے تے تھانے دار بھی بڑی گل سن دے سن تو ساڈی جائیداد نپ کے کی کیتئی آ ایک قبر ہی ملی ہے آ میرے خامد دی قبر ہے تے برابر تیری قبر ہے ہو سکدا ہے میرے خامد نو اللہ جنت دے دے وے پر تیری قبر اندر تے اگ بلدی میں دنیا تے ویکھ رہی ہاں کیوں تو یتیماں دا حق کھادا ہے تو بیوہ دا حق مارے ہے. غور کرو سونیا او ایک عدالت ایسی عدالت ہے مننے ہیں ایتھے جناب سیول کورٹ دے اندر تیرے کول بڑیاں گواہیاں دین والے ہون گے سیشن کورٹ دے اندر بڑیاں گواہیاں دین والے ہون گے اور جناب ہائی کورٹ دے اندر تیرے نال کھڑون والے بڑے ہون گے سپریم کورٹ اندر بھی تیری حمایت کرن والے بڑے ہون گے پر ایک عدالت آئیو جی لگن والی ہے جتھے تو تنہا ہوئے گا تیرے نال دوسرا کوئی نہیں ہوئے گا. اللہ اکبر. اللہ غور کرو سونے امیرہ توجہ کرنا پھر اسے عدالت دے اندر جیمیں فیصلے ہون گے نال ہی سزاواں شروع ہو جان گیا ادو ریمانڈ مون سب ختم ہو جان گے اتھے نال ہی سزاواں ملنیاں شروع ہو جان گیا. کدی اس عدالت دی بھی فکر کریا کرنا کدی او دے بارے بھی سوچیا کرنا ایتھے تو رولا پا کے جھوٹ نو سچ بنا لینا ایتھے رولا پا کے اپنے کولوں ہی گل چلا کے تے جناب لوکاں دی عزت ہوا اندر اچھال دینا کدی غور کیتا ہی رب دی عدالت دے اندر بھی منہ وکھانا ہے اتھے بھی سوال کیتا جانا ہے اتھے بھی پوچھیا جانا ہے. اللہ اکبر. اللہ غور کر سونے ویرا توجہ کرنا اور تیرے کندیاں تے بیٹھے نے بندے خدا نوٹ کر دے نے تیری ایک ایک ادا اور جی میں دل تیری بندے آ تو ڈیری لکھا جیڑی رب نے قیامت نو دینی وخا انج سامنے ہر شے آ جائے گی نہ انہیں کو چھوٹی گل چھڑنی ہے نہ بڑی چھڑنی ہے. غور کریوں سونیا ویرا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر. اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں. اللہ اکبر. اللہ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے اللہ رب العزت نے اپنا کلام پاک نازل کیتا فرمایا والذین یتوفون منکم وَيَذَرُونَ أَزْوَاجًا وَصِيَّةً لِأَزْوَاجِهِمْ مَتَاعًا إِلَى الْحَوْلِ غَيْرَ إِخْرَاجٍ فَإِنْ خَرَجْنَ فَلَا جُنَاحَ عَلَيْكُمْ فِيمَا فَعَلْنَا فِي أَنفُسِهِنَّ مِنْ مَعْرُوفٍ وَاللَّهُ عَزِيزٌ حکیم. سورہ البقرہ. اللہ اکبر. اللہ پہ آیت نمبر 240 غور کریوں سونے توجہ کرنا اللہ فرماندے نے تواڈے وچوں جڑے لوگ وفات پا جان او اپنیاں بیوہ اپنیاں عورتاں بیویاں نو چھڑ جان اور انہاں بیویاں واسطے وصیت کر جان کہ انہاں نو اس جگہ تو نہ نکالیا جائے انہاں نو اس جگہ تو نہ نکالیا جائے. پاک پیغمبر علیہ الصلوۃ
सलात व सलाम फरमांदे ने किसे बंदे दा बस नहीं उन्हां नू जगह तो निकाल देवे बल्कि उन्हां दा खर्चा ते उन्हां दा नानो नफका भी इन्ना बेजिम्मे वे। अल्लाह फरमांदे ने वा इन खरजना फला जुनाह अलैकुम फीमा फालना फी अनफुसिहिन्ना। अगर वो अपनी मर्जी नाल जाना चाहन ते तुसी नहीं रोक सकदे। अल्लाह अकबर ला गौर करियो सोने वीरा तवज्जो करना। अल्लाह अकबर ला मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने यतीम बेवा दे ऊपर जुल्म व सितम करन तो मना कीता है। अल्लाह अकबर अल्लाह दूसरे नंबर ते अल्लाह अकबर अल्लाह ओदे नाल जनाब मशवरा कीता जा सकदा है, ओदे नाल गल बात कीती जा सकदी है अच्छे तरीके नाल आसन अंदाज दे नाल। अल्लाह अकबर अल्लाह उनकी ज़ेन साजी करना और बात है, ओदे ते जोर पाना और बात है। अल्लाह अकबर अल्लाह अच्छे अंदाज नाल समझाया जा सकदा है। पुत्र वेखे ना अल्लाह अकबर अल्लाह सी तेरी अगे शादी करने आ निकाह करने आ, अगर वो अच्छे अंदाज नाल राजी हो जाए कोई ऐसी वैसी गल नहीं, मगर ओदे ते जोर लै मैं अज अखा मीट गया कल किस तेनू पुछना आ इन्ना निक्किया निक्किया मासूमां दे सिर ते तू फिरनी है, पता नहीं इन्हां ने कल तेरे नाल की करना है की नहीं करना। नहीं ओनू ऐसे गलत नताइज दी धमकी नहीं देनी बल्कि ओदे हाल ते ओनू छोड़ देना है और ओनू अच्छे तरीके नाल समझाओ बेटा निकाह जेड़ा है पाक दामनी दे नाल हासिल हुंदी है, निकाह नाल मुहब्बत ते शफकत मिलदी है, निकाह दे नाल बंदे नू सुकून मुयसर आउंदा है, निकाह दे नाल बंदे दियां नज़रां झुक जांदियां ने, निकाह दे नाल बंदा पाक दामन हो जांदा है, घर आबाद हो जांदा है, इज्जत ते वकार मिल जांदा है, शर्मो हया पैदा हो जांदी है। अल्लाह अकबर अच्छे अंदाज दे नाल ओनू समझाया जाए। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत उम्मे सलमा रजी अल्लाह ताला अन्हा मेरे पाक पैगंबर लई सलात व सलाम दी सहाबी है। हजरत अबू सलमा जदों फौत होए ना अल्लाह अकबर फरमांदियां ने अबू सलमा ने मैनू एक दुआ सिखाई सी। पाक पैगंबर फरमांदे ने अगर दुख आवे मुसीबत आवे ए दुआ पढ़ो ते अल्लाह पाक दुख भी टाल देंदे ने ते नेमल बदल भी देंदे ने। फरमांदियां ने मैं ओ दुआ पढ़ रही हाँ इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन अल्लाहुम्मा अजुरनी फी मुसीबती वखलुफ ली खैरम मिनहा। अम्मी हज़रत उम्मे सलमा रज़ी अल्लाह ताला अन्हा फरमांदियां ने मैं दिल अंदर ख्याल करनी है दुआ दा मतलब है अल्लाह मैनू नेमल बदल दे। अल्लाह अबू सलमा नालों चंगा कौन होएगा? अबू सलमा ते मेरी हर हर अदा तो वाकफ सन। मैं थोड़ा जिहा सख्त बोलिया करदी सन ते अबू सलमा खामोश हो जाया करदे सन। अल्लाह अकबर ला के दे लहजे दे अंदर थोड़ी जी सख्ती है पर कौन अबू सलमा नालों वध के मुहब्बतां ते प्यार करेगा? पाक पैगंबर लई सलात व सलाम ने हजरत उम्मे सलमा रज़ी अल्लाह ताला वाल निकाह दा पैगाम भेजे है। फरमाया नी उम्मे सलमा मैं तेरे नाल निकाह करना चाहना वा। अल्लाह अकबर हजरत उम्मे सलमा फरमादियां ने सोनिया महबूबा मेरे लहजे दे अंदर सख्तियां बड़ियां ने, मेरी आवाज ऊंची बड़ी है, तुहाडे अगे ऊंचा बोल के मैं अपने अमल बर्बाद नहीं करना चाहती। कुर्बान जावा मेरे पाक पैगंबर की फरमांदे ने नी उम्मे सलमा अगर इयो एतराज है मैं मुहम्मद रब कोलो दुआ करांगा अल्लाह तेरी आवाज अंदर नरमी पैदा फरमा देगा।
اللہ آواز اندر نرمی پیدا فرما دے گا، یعنی اچھے انداز نال زین سادی کیتی جائے۔ اللہ اکبر، اللہ دے اندر کوئی حرج نہیں دے، مگر فیصلہ مسلط کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جائز قرار نہیں دیتا۔ مثال دے طور تے پاک پیغمبر علیہ السلام دی لونڈی حضرت بریرہ رضی اللہ تعالی انہاں دا شوہر مغیث ہے۔ اللہ اکبر، اللہ جناب رنگ دا بھی کچھ پکا جے ہے۔ اللہ اکبر، اللہ تے بریرہ جناب بڑی خوب روسین و جمیل، میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی، مگر تے اے اگے اگے ہوندیاں۔ اللہ اکبر، اللہ تے بڑا رونا کرنا صحابی نے۔ اللہ اکبر، اللہ اپنی بیوی دے پاک پیغمبر علیہ السلام نو امی عائشہ فرما دیاں نے، سونیا محبوبہ تسی بریرہ نو سمجھاؤ نا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بریرہ گل سن، اللہ اکبر، ویکھنا مغیث تیرے پیچھے کیویں پھردا ہے، اللہ اکبر تے کیوں نہیں سیدھی گل کر دی دے نال۔ حضرت بریرہ کہن لگیاں سونیا مشورہ دے رہے ہو یا حکم دے رہے ہو، مشورہ ہے یا حکم ہے؟ پاک پیغمبر فرماندے نے نہیں بریرہ میں کیویں تینوں حکم دے سکنا، مشورہ دے رہے ہاں۔ فرمایا سونیا جے حکم دے وہ تے سار متھے، جے مشورہ دے وہ تے میری اے نال کوئی نہیں نبدی، میری اے نال کوئی نہیں بندی۔ یعنی اچھے طریقے دے نال کسے بھی ذہن سازی کرنا اور بات ہے، فیصلہ مسلط کر دینا اور بات ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بے وگام دے نال نکاح کرنا پسند کیتے۔ سب تو پہلی بیوی میرے پاک پیغمبر دی بیوہ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا، بیوہ نال شادی کرنا عیب کوئی نہیں، میرے پاک پیغمبر علیہ السلام دی سنت ہے، مگر اگر آپ چاہے تے تائیں انہوں کوئی مجبور نہیں کر سکدا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے سیدہ حفصہ بھی بیوہ انہاں بنال شادی کیتی ہے، حضرت زینب بنت خزیمہ، اللہ اکبر، حضرت جویریہ، حضرت ام حبیبہ، سیدہ میمونہ، سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہا، ساریاں ہی بیوہ سن۔ میرے پاک پیغمبر نے انہاں بنال شادیاں کیتیاں نے۔ غور کریوں سونیاں ویرا توجہ کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام نے بیوہ بھی عدت اللہ بے قرآن نے بیان کر دی تھی۔ فرمایا 4 مہینے تے 10 دن اللہ اکبر عدت گزارے گی۔ غور کریوں سونیاں ویرا توجہ کرنا، اللہ اکبر تے جیڑی حاملہ عورت ہے او دی عدت وضع حمل ہوئے گی۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحابیہ حضرت صبیہ رضی اللہ تعالیٰ عنہا، سعد بن خولہ رضی اللہ تعالیٰ دی وفات تو بعد جناب نانے 23 یا 25 دن بعد بچے نو جنم دیتا ہے، تے حضرت ابو سنابل رضی اللہ تعالیٰ نے انہاں وال نکاح دا پیغام بھیجے ہے۔ انہاں نے صاف انکار کر دیتا ہے، کیونکہ انہاں دے ذہن اندر اجے اے ہوئی سی کہ میں 4 مہینے تے 10 دن عدت گزاراں گی۔ اس تو بعد پاک پیغمبر دی خدمت اندر حاضر ہوئیاں، جا کے مسئلہ پوچھیا، آ کے کہن لگیاں سونیاں محبوبہ مینوں ابو سنابل نے انج نکاح دا پیغام بھیجے ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے تو آزاد ہے، تو شادی کر سکنی ہے۔ بنی پاک پیغمبر علیہ السلام نے اللہ اکبر حاملہ عورت دی عدت وضع حمل قرار دیتی ہے۔ اللہ اکبر او بچہ پاویں 9 مہینے بعد جنے، او دی 9 مہینے عدت ہوئے گی۔ او بچہ مہینے بعد پیدا کرے، او دی مہینے بعد عدت ختم ہے۔ یعنی میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ بیوہ دی عدت دا مسئلہ حل کیتا ہے۔ اللہ اکبر، غور کری سونے امیرہ توجہ کرنا، تے غیر حاملہ عورت دی عدت اللہ بے قرآن نے بیان کیتا ہے۔ فرمایا بی انفسہن 4 اشہر و عشرہ، 4 مہینے تے 10 دن جے۔ غور کریوں سونے امیرہ توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب
جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا جیڑی بی بی اللہ دے رسول تے ایمان رکھ دیے قیامت والے دن تے ایمان رکھ دیے او دے واسطے حلال ہی نہیں ہے کہ کسے میت تے 3 دنوں تو ود کے سوگ منائے مگر شوہر والی جدا شوہر فوت ہو جائے وہ 4 مہینے تے 10 دن سوگ دے اندر رہے گی وہ سوگ کیڑی شے دا نام ہے انہوں واہ ویلا کرنا ہوئے گا انہوں رونا تے چیخنا ہوئے گا یا انہوں کسے کمرے اندر بند کرنا ہوئے گا نہیں وہ 4 مہینے تے 10 دن کیڑی چیز دا خیال رکھے گی اپنیاں اکھاں دے اندر سرما نہیں پا سکتی خوشبو استعمال نہیں کر سکتی شوخ رنگ دا لباس نہیں پہن سکتی اپنے ہتھاں تے بالاں دے اوپر مہندی نہیں لگا سکتی زیورات دا استعمال نہیں کر سکتی اللہ اکبر بلا ضرورت گھروں باہر نہیں نکل سکتی اللہ اکبر اللہ تے ایام عدت اپنے خامد دے گھر دے اندر گزارے گی غور کریوں سونیاں ویرا توجہ کرنا اللہ اکبر بعض دفعہ معاشرے دے اندر انج ہوندا ہے کہ بچی دا نکاح کر دیتا جاندا ہے اجے رخصتی نہیں کیتی جاندی اللہ اکبر اللہ کوئی مسئلہ بن گیا ہے بچہ فوت ہو گیا ہے بچی والدین دے گھر دے اندر اجے رخصتی نہیں ہوئی او دی عدت دے بارے کی ہوئے گا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی کو سوال کیتا گیا پوچھا گیا تے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ فرماندے نے بالکل وہ عورت 4 مہینے تے 10 دن دی عدت گزارے گی انہوں دے خامن دی وراثت وچوں حصہ بھی دیتا جائے گا اللہ اکبر اللہ جدو حضرت عبداللہ ابن مسعود نے فتوہ دیتا نا حضرت ماقل بن سنان رضی اللہ تعالیٰ کول کھڑے ہوئے سن فرماندے نے ساڑھے قبیلے دی ایک عورت دے برود متعلق بھی پاک پیغمبر علیہ السلام نے ایو ہی فیصلہ دیتا جڑا عبداللہ ابن مسعود نے دیتا ہے حضرت عبداللہ ابن مسعود گل سن کے بڑے خوش ہوندے نے اللہ تیرا شکر ہے عبداللہ ابن مسعود دی زبان چوں او مسئلہ دسوایا ہی جڑا تیرے مصطفیٰ نے بھی دسے ہے جڑا تیرے مصطفیٰ نے بھی دسے ہے یعنی غیر مدخولہ عورت جڑی اجے رخصتی نہیں ہوئی نکاح ہو چکی ہے او دا خامد فوت ہو جائے انہوں خامد دی وراثت چو حصے دار بھی بنے گی اور انہوں جناب 4 مہینے تے 10 دنوں عدت بھی گزارے گی غور کریوں سونیاں ویرا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ اکبر رب العزت دا قرآن نازل ہو رہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے غور کریوں سونیا توجہ کرنا عدت دے ایام اپنے خامد دے گھر اندر گزارے گی پاک پیغمبر دی صحابیہ فریہ بنت مالک رضی اللہ عنہا پاک پیغمبر علیہ السلام دی خدمت اندر حاضر ہوندیاں نے آ کے عرض کر دیاں نے سونیا میرا شوہر اللہ اکبر لا پجے ہوئے غلامان دی تلاش دے اندر گیا اونا غلامہ نے پکڑ کے میرے شوہر نو قتل کر دیتا ہے اپنی ملکیت دے اندر میرے شوہر نے کوئی مکان نہیں چھڑیا اور خرچ وغیرہ میرے کول کوئی رقم بھی نہیں بچی اللہ اکبر کیا میں اپنے پیکیاں تے بنو خدرہ دے اندر چلی جاواں اتھے جا کے میں عدت پوری کر لواں پاک پیغمبر علیہ السلام نے انہوں بیکے جان دیاں اجازتاں دے دیتیاں اجے حجرہ رسول وچوں باہر ہی نکل رہی سی پاک پیغمبر علیہ السلام نے اس نو بلایا اور میرے پاک پیغمبر علیہ السلام پوچھ دینے کہ کیا تو دوبارہ دسنا انہیں دوبارہ قصہ بیان کیتا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا امکسی فی بیتی کا حتی
حتی یبلغ الکتاب اجلہ۔ میرے پاک پیغمبر فرماندے نے تو اسے اپنے مکان دے اندر ہی ٹھہری رہ، اسے مکان اندر ہی رہائش رکھ حتیٰ کہ تیری عدت پوری ہو جائے۔ چنانچہ انہوں نے عدت اسے مکان دے اندر ہی پوری کیتی ہے۔ اللہ اکبر، غور کریوں سونیاں ویرا توجہ کرنا، اللہ اکبر اللہ۔ میاں بیوی اگر کرائے دے مکان اندر رہائش رکھے ہوئے نے، خامن دی وفات تو بعد آمدنی دے ذرائع بھی محدود ہو گئے نے، یا مالک مکان نے مکان خالی کرم دا نوٹس دے دیتا ہے، اپنے مکان دی اندر عزیز و اقارب نے اتنا تنگ کیتا ہے کہ اتھے ایام پورے کرنا مشکل ہو گئے نے، تو کسے دوسرے مکان دے اندر بھی عدت گزار سکتی ہے۔ میاں بیوی کسے دوسرے ملک دے اندر گئے نے، بیوی اپنے ماں باپ نو ملن واسطے اپنے ملک دے اندر آئی ہے، دوسرے ملک دے اندر دا خامد فوت ہو گیا ہے، ان ویزے وغیرہ دا مسئلہ بنے ہیں، تے اپنے ملک دے اندر اپنے والدین کو عدت گزار سکتی ہے۔ خامد جناب عورت خانہ بدوشون دی وجہ کر کے کسے مقام تے پڑاؤ کیتا ہے، اسے حالت دی اندر دا خامد فوت ہو گیا ہے، اس واسطے ضروری نہیں ہے کہ وہ 4 مہینے 10 دن اسے مقام تے گزارے، بلکہ جتھے قافلہ ٹھہرے گا اس جگہ تے اپنا پڑاؤ کرے گی، یا جس جگہ پہ نہ بھی رہائش ہے اس جگہ پہ جناب اپنی عدت ایام گزارے گی۔ غور کریوں سونیاں ویرا توجہ کرنا، دوران عدت عورت جناب کسے مرد دے نال شادی دی گل نہیں کر سکتی، پیغام نہیں دے سکتی، او دے نال کوئی ایسے اشارے کنائے دے نال گل نہیں کر سکتی، کوئی خفیہ معاہدہ نہیں کر سکتی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے بالکل اجازتہ نہیں دیتیاں۔ اللہ رب العزت نے اپنی کلام پاک دے اندر بھی اس بات تو منع کیتے۔ غور کریوں سونیاں ویرا توجہ کرنا، ایک ایسا فرد جنوں بیوہ بولیا جاندہ ہے میرے تیرے معاشرے دے اندر، سورہ بقرہ دے اندر اللہ رب العزت نے آیات دے اندر اللہ اکبر دے حقوق دی گل کیتی ہے۔ بیوہ عورت دے سوگ اور عدت دی مدت 4 مہینے تے 10 دن مقرر ہے۔ حاملہ عورت دی مدت وضع حمل ہوئے گی، جدوں وہ بچہ جڑیں گی ادویوں عذاب اگے شادی کرنا چاہے کر سکتی ہے، نہ کرنا چاہے نہیں کر سکتی۔ دوران عدت جڑیاں کما تو منع کیتا گیا ہے، سرما لگانا، شوخ لباس نہیں پہننا، خوشبو استعمال نہیں کرنی، مہندی دا استعمال نہیں کرنا، بلا ضرورت گھروں باہر نہیں نکلنا، بامر مجبوری اگر نکلنا پوے رات نو واپس آ جانا ہے، رات اپنے گھر اندر ہی ٹھہرنا ہے، زیورات تو بھی بچنا ہے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں۔ اللہ فرماندے نے والذین یتوفون منکم ویذرون ازواجا یتربصن بانفسہن 4 اشہر وعشرا فاذا بلغن اجلہن فلا جناح علیکم فیما فعلن فی انفسہن بالمعروف واللہ بما تعملون خبیر۔ اللہ فرماندے نے تواڈے وچوں ایسیاں عورتاں جنہاں دے خامد فوت ہو جان، انہاں واسطے 4 مہینے 10 دن دی عدت مقرر کیتی ہے، یہ ٹھہریاں رہن اپنے آپ نو ٹھہر، کوئی بندہ انہاں دے اوپر جبر نہیں، ظلم نہیں، زیادتی نہیں، کوئی اپنا فیصلہ نہیں تھوپ سکدا۔ اللہ اکبر اللہ، کوئی نکاح دے بارے کوئی انہاں نو جناب بلیک میل نہیں کر سکدا، مجبور نہیں کر سکدا، جو چاہون نو فیصلہ کرن۔ پاک پیغمبر علیہ السلام تے اللہ فرمان قرآن نازل کیتے، اللہ پاک
تہاڈے ہر امر تو واقف ہے. اگر وہ خود نکاح چاہدیاں نے کرنا تو پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انہوں نے اجازت ہے. اللہ اکبر اللہ. اگر وہ نکاح نہیں کرنا چاہدیاں اولاد ہے وے اولاد دے سر تے وہ بہ کے گزارا کر لین تو پاک پیغمبر نے انہاں واسطے بہت بڑی خوشخبری بیان فرمائی ہے. فرمایا رب جنت بھی دے گا تے میں محمد دا ساتھ بھی اللہ عطا فرمائے گا. اللہ کو دعا ہے اللہ رب العزت ان حالات دے اندر بسنے والے لوگاں دے نال اللہ نیک سلوک اچھا سلوک کرن دی اللہ رب العزت سانو توفیق عطا فرما دے. وما توفیقی الا باللہ.